لالا جی پیار ہے تواڈے نال، اللہ تواڈی زندگی کرے تے پھر سنو، ہندا کدی کھرا بدل وی وس پیندا ہے تے کدی گجدے وسدے کوئی نہیں، ربو پیار دا جال پی جاندا ہے بندے جان کے پھسدے کوئی نہیں، جڑے صرف مفاد پرست ہوندے نے گل اندر دی دسدے کوئی نہیں، تے چنگے سجن سائیں شکیل مر جاندے نے پر چھڈ کے نسدے کوئی نہیں، ہندا کوئی وگدی نہر ہوے تے سانوں وی تکیا کر تیری اکھیاں دی حیر ہوے،